ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے. سارے ہاتھ بلند کر کے اونچی بولو سبحان اللہ. ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے. ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے. دو عالم دی کھیڑ بنائی سونے مدنی دے واسطے. دو عالم دی کھیڑ بنائی سونے مدنی دے واسطے. ہر ایک جاتے کرم نبی دا لوح کرسی تے قلم نبی دا. ہر ایک جاتے کرم نبی دا لوح کرسی تے قلم نبی دا. بلکہ جنت بھی رب نے بنائی سونے مدنی دے واسطے. جنت بھی رب نے بنائی سونے مدنی دے واسطے. ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے. اور صاحبان علم یا رسول اللہ حق جا یا انتہائی قابل توجہ شیر صاحبان علم واسطے کہ رب فرمایا موسیٰ تائی تینوں دید کرانی نہیں. رب فرمایا موسیٰ تائی تینوں دید کرانی نہیں. کیونکہ اے دید بس میں چھپائی سونے مدنی دے واسطے. اے دید بس میں چھپائی سونے مدنی دے واسطے. ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے. اور اللہ دے ولی اللہ دے برگزیدہ اللہ دے نیک بندے انہاں دی شان دے وچ بڑا پیارا شاعر نے شعر لکھیا ہے انتہائی قابل توجہ. اگر تھوڑی توجہ ہے اونچی بولو سبحان اللہ. حکم انہاں دے ہر تھا چل دے اج بھی انہاں دے دیوے نبل دے. اج بھی انہاں دے دیوے نبل دے. کنہ دے ہر شے جنہاں نے لٹائی سونے مدنی دے واسطے. ہر شے جنہاں نے لٹائی سونے مدنی دے واسطے. ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے. اور قیامت دا دن سامنے رکھو حشر دا میدان سامنے رکھو. قیامت والے دے ہاڑے نفس و نفسی دا عالم ہومنا ہے. کوئی کسے دا نہیں ہومنا. اللہ سبحانہ وتعالی دی عدالت دی کرسی لگی ہوئی ہو سی. اللہ سبحانہ وتعالی دی بارگاہ دے وچے اللہ دے سارے مجرم حاضر ہو سن. اللہ سبحانہ وتعالی اس دن کیا فرما سی. دن معاشر دے جد ہے آنا حاکم عدو رب فرمانا. دن معاشر دا جد ہے آنا حاکم عدو رب فرمانا. کی فرمانا کہ تیری میں سب نو رہائی
واسطے دینی میں سب نو رہائی سونے مدنی دے واسطے ہر شے خدا نے بنائی سونے مدنی دے واسطے دو عالم دی کھیڑ بنائی سونے مدنی دے واسطے